محفل مشاعرہ وچ اپنا سونا کلام پیش کرسن جناب ازرم خیام صاحب. جناب ازرم خیام. تمام معزز مہمانوں کو السلام علیکم. شیر عرض جی کے اس دے سپرو جانوار دینی, اس دے سپرو جانوار دینی, آ اس گل تے سارے امادہ اساں, اے دے سالا ہے بہت سونا, سونا کرنا ہے اور زیادہ اساں. تے میلی اکھ نال اس وال جو تکسی, او اکھ کڈن دا کیتا ارادہ اساں, وطن دشمنا نے اساں خیام دشمن, اس نے مٹی نال کیتا وعدہ اساں. مجاز رنگی جی چرک لیا کہ کول ایسے تا گلاں دلدار باساں, کول ایسے تا گلاں دلدار باساں, گلاں لوکاں نال بانے نہ کہ فائدہ, لوگ پھنگے نہ ڈار بنائی کنے, ایویں منیوں خوانے نہ کہ فائدہ, اللہ کرسی تے آساں وی توڑ چرسن, ایویں رونے کرلانے نہ کہ فائدہ, توں ماڑا تے میں آخیاں متاڑا, مڑی مڑی جتانے نہ کہ فائدہ. ایک مزاحیہ مسدس کے گل تاری منی کے میں نفع کیا کھٹیا, اسنا وسنا آئے گیا پٹیا, آکھے لگی تاڑے بدنامی مکی لبیا, تا غماں دی توپاں دی سلامی مکی لبیا, جگ وچ کیتا مکی بہو بدنامی, لوگ مکی آخنے ہن دا سلامی, آکھے دسنا ہے سجی تے کھبی پیا مارنا ہے, کھیڈ نوں بنی ہوئی ساری توں بگاڑنا ہے, لارا لپا مکی پیا لانا ہے, گل کوئی دلے والی دسنا نہ پاؤنا ہے, ڈیکاں وچ صبح ہونی ڈیکاں وچ شام ہی, لوگ مکی آخنے ہن دا سلام ہی. تا جان ماری دکھ ایڈے سہنے جوگی نہیں سی, تو ایڈیا چمیلیا چ پینے جوگی نہیں سی, پھائی بدنامی نے گل ماڑے پی گی, عزت شریکوں میں دس کہڑی رہی گی, جائی جائی رولیا مکی سرآم ہی, لوگ مکی آخنے ہن دا سلام ہی. آخری بندہ کہ موڑی خر جہی تو دیتی سی نشانی نہیں, موڑی خر جہی تو دیتی سی نشانی نہیں, پتلے نے چھلے پر چڑھیا ہوا پانی نہیں, سادہ جہا میں ساں تو تے بپاری سے, لٹنے نہیں کرنا خیام کی تیاری سے, تے جانے والی مکی تو دیتا نہ سلام ہی, لوگ مکی آخنے ہن دا سلام ہی. مہربانی.